سيد الرسل وخاتم الأنبياء راہِ خدا کیا
اللهم تبارك وتعالى جل شأنه وعمن واله وعظم برهانه وعظم شأنه وجل شأنه بحمد والصلاة والبعض. امام الانبیاء سرور عالم فخر عالم امنا دلال مدینہ دے تاجدار بانی اسلام جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدس اندر حدیث درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام سامعین و حاضرین، السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. خالق کائنات جل و علا دی برگاہ مقدس اندر عجزانہ موضوعانہ فریاد ہے حق تعالی جل شانہ بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہوں ہر غلطی خطا تو محفوظ فرمائے اور کلمہ حق آکھن دی توفیق عطا فرمائے. شیطان دے شر تو رب الجلال سن سب نو دیمی پناہ عطا فرمائے. زندگی اسلام والی رب الجلال مجد موت دے بے قابل ایمان والی رب الجلال دا کروڑ نا شکر او دا فضل او دی رحمت سے شامل حال کہ جن نے سانو سب امام الانبیاء سرور عالم فخر عالم صلی اللہ علیہ وسلم دی امت اش پیدا فرمایا اور آخر زمان نبی صلی اللہ علیہ وسلم دا امت ہی بنایا. ظاہر اللہ تعالیٰ جل شانہ سانو سب دین اسلام دے سمجھ عطا فرما کے دین اسلام دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ جل شانہ نے انسان دی رہنمائی واسطے انبیاء اپنے نبی رسولوں نو بھیجیا، پھر انہاں نو کتاباں صحیفے بھی عطا فرمائے. کتاباں اور صحیفے عطا فرمائے، پھر جدو باری آئی میرے پیارے محبوب مکرم نور مجسم سرور عالم صلی اللہ علیہ وسلم نے سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نو آخر الزمان نبی بنا کے تو اس دنیا سے آپ تشریف لائے محفوظ فرمایا. میرے آقا علیہ الصلوۃ والسلام خود بھی شانہ والے عظمت والے شان والے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے قلب مبارک سے نازل ہونے والی کتاب قرآن کریم فرقان حمید کوئی بڑی اونچی تے شانہ والی ہے، اور جس جگہ تے تشریف لے آئے وہ جگہ بھی اعلیٰ، جس خاندان دے اندر آئے وہ خاندان اعلیٰ، جس اماں جان دے بدن مبارک رہے وہ اماں جان دی شان زمانے دے اندر اعلیٰ.
دعا ہے اللہ تعالیٰ جل شانہ سانو سب نو رب الجلال زندہ رکھے حضور دی غلامی اندر جدو موت دے وے محبوب علیہ السلام دی غلامی اندر فقط مختصر ہے جس موضوع تے جناب دے نال مختصر وقت اندر ہم کلام ہونا ہے او اس موضوع دا عنوان ہے محفوظات اعلی حضرت اور چند مسائل کی وضاحت دعا ہے اللہ تعالی جل شانہ حق سچ آکھن دی توفیق عطا فرمائے رب ذوالجلال اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے شفاعت کبری دی دولت دے نال سب سب نو مستفید فرمائے جاتے جائے ملفوظات اعلی حضرت ایک جلد ہے حصے چار میں سب تو پہلا جڑا آپ کا ملفوظات جناب گوش و گزار کرنا ہے وہ ہے پیر کس طرح دا ہونا چاہیے اج کل تو پیر بتھیرے نا لٹیرے بھی ٹھگیرے بھی داڑی بننے بھی آرام خور بھی بس پیر ہے نا پتوی دھاگا چل گیا ساری دنیا اتنے جگ پی جی پیر ہے پیر ہے کاروبار شروع کیتا موٹر سائیکلوں کا کیتا کاروبار نہیں چلے تو پیر پیری مریدی شروع کر لی ڈرائیوری کی گڈی چلانا شروع کی گڈی نہیں چلی کسی نے نہیں رکھیا اتھو ہٹ گئے تو تبھی دھاگا دینا شروع کر دیتا قوم نے آسان سمجھے کم جن کا کاروبار نہیں چلے وہ پیر بن بیٹھے نے جہل پیر اور جہل مرید بزرگ مثال دیں سن کہ فدواں دے گھر فدو آئے انہیں کہا سارے ہی لنگے آؤ انہیں کہا اصا بھی فدو تو تصا بھی فدو آ جاؤ تو پنجابی بزرگ بھی مثال دیں انا انی رلیا تو ایکو جگا گلیا تو کہا میں بھی انا تو تو بھی انا آ جا اس واسطے آل حضرت عظیم البرکت مجدد دین ملت شاہ امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ نے شریعت مصطفیٰ دین مصطفیٰ دا ایک پیمانہ دیتا ہے ایک درازو دیتا ہے اس درازو دے تولنے پیر نو اگر پیر اس درازو دے مطابق تولے ہے اس پیر نو پیر اگر اس درازو دے مطابق نکلے ہے او دا مریض ہو جا ورنہ بعد آ جا وہ جہل اور لٹیرا اور فاسق کے مولن پیر ہے دور ہو جا تو اعلی حضرت عظیم البرکت مجدد دین ملت شاہ امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ کو پیر دے بارے پوچھا گیا توجہ میرے پر رکھنی وقت تھوڑا ہے حضور پیر کیسا ہونا چاہیے کس بندے دا بندے نو بیعت ہونا چاہیے کس بندے دے وچ کس بندے دے بندے نو اپنا ہاتھ دینا چاہیے کس بندے دے ہاتھ وچ اپنا ہاتھ دینا چاہیے تو اعلی حضرت عظیم البرکت مجدد دین ملت شاہ امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ کو جو سوال ہوا تو آپ نے فرمایا ارشاد فرمایا طالب ہونے میں صرف طلب فیض ہے فرمایا پیدا جس بندے دا بیعت ہونا ہے وہ دے اندر چار شرطاں اگر پائیاں جاندیاں نے تے بیعت ہو جاؤ اگر نہیں انہیں جو ایک دی وی کمی ہے تے بیعت ہونا جائز نہیں اسلام دے ترازو دے اندر اسلام دے پیمانے دے اندر اسلام نے جڑا ترازو دیتا ہے وہ چار شرطاں دے نال پیر نو تولنا ہے اگر چار شرطاں پیر دے اندر پائیاں جاندیاں نے او دے مریض ہو جا اگر دو پائیاں جاندیاں نے دو نہیں تے باز آ جا او لٹیرا ٹھگ کے او دا مرید نہیں ہونا اے نہیں کہ او دا تویز دھاگا بتھیرا چلدا ہے اے دا عیسائیاں تے یہودیاں دے رہ وی کردے آئے نے اور عیسائی وی ہجے دم کردے نے ساڈے مسلمان نام نے آج مسلمان کہن والے ہجے بھی جاندے نے اقبال علامہ اقبال قلندر لاہوری نے کیا سی نا زبان سکھ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں خالی کلمہ پڑھ کے اندرو تصدیق بندہ نہ کرے عیسائیاں کو دم کران ٹر پے دکھا تھا مسلمان ہے آیا دین مصطفیٰ جی کو کمی ہے جڑا یار اسا غیر مسلمان کو غیر مسلمان کو جا رہے ہیں تو اعلی حضرت عظیم البرکت مجدد دین ملت شاہ
امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ عنہ چار شرط لکھے نے انہاں وچ پہلی شرط کیڑی ہے کہ پیر ہوے جڑا صحیح عقیدہ سنی ہوے صحیح العقیدہ سنی ہوے رابضی خارجی چکڑالوی غستاخ صحابہ غستاخ اہل بیت خصوصاً حضرت امقات بے وحی صحابی رسول حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہم اگر بھونگدا ہے سید ہوئے تاوی ہوندہ بیت ہونا حرام ہے سید کیوں نہ ہوئے صحیح العقیدہ سنی ہوئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی مند ہوئے ٹھیک ہے مولا علی دا ساڈے اہل سنت و جماعت دے نزدیک جو مقام مولا علی دا ہے وہ امیر معاویہ دا نہیں جو مقام مولا علی دا ہے وہ امیر معاویہ دا نہیں لیکن آپ صحابی رسول نے حضور غوث پاک جیسے کروڑا ولی اگر کٹھے ہو جاننا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان دا مقابلہ نہیں کر سکتے کیوں ولی دی ساری زندگی رب ذوالجلال دی عبادت وچ گزر جاوے ایک لمحہ بھی نافرمانی نہیں کیتی رب ذوالجلال دی نافرمانی نہیں کیتی ساری زندگی رب دی عبادت وچ گزری ہے ساری زندگی اور صحابی رسول دا زندگی دا ایک لمحہ جڑا بارگاہ مصطفیٰ دے اندر بیٹھا ہے ولی دی ساری زندگی اور صحابی رسول دا ایک لمحہ بارگاہ مصطفیٰ دے اندر بہ کے فیض رہنا برابر نہیں ہمیشہ یاد رکھنا غوث پاک جیسے ولی کیوں نہ ہو جڑے ولیاں دے سردار نے امام الاولیاء نے ولیاں دے امام نے انی دیر تک بندہ ولی نہیں بندا جنی دیر تک غوث پاک میرا بادشاہ مور نہ لاوے تو انہاں دے جیسا اگر ولی ہوئے انہاں دی ساری زندگی غوث پاک دی شان بڑی اونچی ہے بڑی اونچی ہے خواجہ اج میری ورگے تاجدار گوڑلا پیر میری شاہ صاحب ورگے انہاں دی ذات نہیں پہنچ سکتے انہاں دی شان نہیں پہنچ سکتے بڑی اونچی شان ہے تو لیکن جو صحابی دا مقام ہے غوث پاک دا بھی نہیں ہے یاد رکھنا تو ملفوظات اندر اعلی حضرت فاضل بریلوی رضی اللہ عنہ کی فرماندے نے چار شرطاں دے نال اونوں تولنا ہے اگر پورا ہے تو بیت ہو جانا ہے اگر چار شرط جو ایک بھی کم ہے او دا بیت نہیں ہونا او بے ایمان ہے سب تو پہلی شرط جناب تے کوشش گزار کیتی ہے کہ صحیح العقیدہ سنی مسلمان ہوئے صحیح العقیدہ صحابہ اہل بیت اولیاء کرام علماء حقا صلحاء ائمہ مجتہدین دا پیروکار منن والا ہوئے غستاخ صحابہ ہے اگر باقی صحابہ نو مندا ہے امیر معاویہ نو یا حضرت ابو سفیان یا دیگر عمر بن عاص یا دیگر صحابہ کرام جڑے ہیں انہاں نو برا بھلا کہندا ہے او سنی نہیں او بے ایمان ہے او رازی ہے رازیت دی بود چھے تے او دا مرید کدے بھی نہیں ہونا جے مرید ہو تے تول دیو تاں ساڈے بزرگاں نے اعلیٰ حضرت دیم البرکت بھی مجدد الدین ملت شاہ امام احمد رضا نے بھی ملفوظات اندر لکھیا ہے ہر سائل نو خیرات بھی نہیں دینی خیرات دین تو پہلا پوچھنا ہے صحابہ نو مننا ہے اہل بیت نو مننا ہے اولیاء نو مننا ہے حضرت امیر معاویہ نو مننا ہے انہاں دے باپ ابو سفیان نو مننا ہے انہاں دی زوجہ محترمہ علماء فرماتے ہیں کہ یہ بھی پوچھو انہاں دی زوجہ محترمہ یزید دی امی جان ٹھیک سی انہاں نو مننا ہے جے مندا ہے تے خیرات دے جے نہیں مندا نہ چل نکل جا کوئی خیرات نہیں پہلی شرط کیڑی ہے صحیح العقیدہ سنی ہوئے غستاخ صحابہ غستاخ اہل بیت غستاخ اولیاء علماء حق ٹھیک ہے دوسری شرط کیڑی ہے
نمبر دو فرماندے نے کم از کم اتنا علم اور اتنا عمل ہوئے کہ ضروریات دے زندگی دے مسائل اپنی مدد دے نال کتاب جو خود اخذ کر سکتا ہوئے گل سمجھ آئی جڑے شودے موٹر سائیکلاں دا کام کردے سنو پیر بن بیٹھے نوں تے بڑے دا پتہ ہے اے نوں کی پتہ نماز دے کنی شرطاں نے نماز دے کنے فرائض نے او میں کہ پیر دی ہن میڈیا سندا بیٹھا سا مینوں بنائی ہے اونوں پوچھ رہے ہے کہ میڈیا والا کہ فجر دی کنی سندا نے فجر دی کنی رکھدا نے اگے میں تا 14 پڑھنا دا باقی دا پتہ کوئی اے پھٹے زور دیاں میں 5 پڑھدا ہوں زور دیاں 5 فجر دیا پڑھنا 14 باقی کوئی نہیں پتا اے پیر جیہو جہ پیر ہوئے تے اُدا مرید ہونا ویسے ہی حرام ہے تو کی فرمایا صحیح العقیدہ سنی ہوئے اور نمبر دو پیر کو کم از کم اتنا علم ہوئے کہ جڑے اپنے تے اپنے مریدین دے ضروریات دے زندگی دے مسائل بغیر کسی مدد تو کسی ہور دی مدد تو کتاباں جو اخذ کر سکدا ہوے ایسا من کتاباں دے وچوں اخذ کر سکدا ہوے دوسرا تیسرا تیسری پیر دی شرط کیڑی ہے تیسری پیر دی شرط اے ہے کہ او دا سلسلہ بیت سلسلہ بیت متصل ہوئے منقطع نہ ہوئے متصل ہوئے رسول اللہ تک جا کے ملنا ہو متصل کنو آخدے نے آسان نال مثال سمجھانا میں کوئی پیر نہیں میں طالب علم بندہ مثلا میرا پیر لجبال غریب نواز خواجہ محمد شفیع چشتی لجبال ہے اور انہاں دا اگے مرشد خواجہ خواجگان سید امام اولیاء پیر سید امام شاہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا اگے مرشد گرامی تاجدار گولا پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ پیر سید مہری شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ دے مرشد گرامی لجپال پیر سیال خواجہ شمس الدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ خواجہ شمس الدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ دے مرشد گرامی خواجہ خواجگان پیر پٹھان خواجہ سلیمان تونسوی رضی اللہ تعالیٰ عنہ تونسہ دا بادشاہ اگے انہاں دا مرشد خواجہ خواجگان خواجہ قبل عالم نور محمد مہاروی رحمت اللہ علیہ تعالیٰ اگے انہاں دے مرشد خواجہ خواجگان شاہ فخر و جہان دہلوی رحمت اللہ علیہ تعالیٰ گل سمجھ آئی اسی طرح اگر میں نسب نامہ گنتا جاؤں تو رسول اللہ تک جا پہنچنا ہے تو اگلی گل نہیں ہونی وقت مک جانا ہے بس سمجھان واسطے اتنا ہی کافی ہے یعنی اُدا سلسلہ بیت متصل ہوئے رسول اللہ تک جا کے ملتا ہوئے اگر درمیان چوں منقطع ہے واسطہ منقطع ہے رسول اللہ تک جا کے نہیں ملتا تو اُدا مرید ہونا جائز بول دیو اُدا مرید ہونا جائز نہیں کنیاں شرطاں ہو گئیاں تین پہلا صحیح العقیدہ سنی دوسرا اتنا کم از کم اتنا علم ہوئے کہ ضروریات زندگی دے مسائل کتاباں چوں دس سکے اخذ کر سکے اتنا علم ہوئے عمل ہوئے اور تیسرا اُدا سلسلہ بیت متصل ہوئے ملدا ہوئے رسول اللہ تک جا کے اور چوتھی شرط عظیم البرکت مجدد دین ملت شاہ امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ عنہ کیڑی نقل فرمائی فرمایا فاسق مول نہ ہوئے فاسق فاجر نہ ہوئے اگر داڑی منڈا ہے داڑی منانڈا ہے یا داڑی دے فیشن کراندا ہے وہ زمانے دا فاسق فاجر دے بغیرت ہو سکتا ہے کہ پیر نہیں ہو سکتا جڑا آپ نہیں رکھدا مریداں نوں اڑے ماں رکھائے گا
مریداں نوں پیر صحیح لقیدہ سنی ہوئے اور باشرا ہوئے موٹھ باڑے ہو دی سنت ہوئے وہ پیر ہو سکتا ہے جیڑے انی انی ہے وہ بھی پیر نہیں وفا سکے مولن ہے اسلام دی روح دے نا شریعت مصطفیٰ دے ترازو دے جو تولیا جاوے وفا سکے پیر نہیں ہر پیر دا پتر اگے پیر نہیں ہوندا اور ہر عالم دا پتر اگے عالم نہیں ہوندا این مثال سمجھو ہر کاریگر دا پتر کاریگر نہیں ہوندا سمجھ آئے گی نہیں یارے ابا درخانا کام کردا سی پتر رنڈیاں نہ جان لگ پیا تے ہن آکھے میں وی درخاں میں وی مینوں ہنر آندا میرے کول وی منیاں سدیاں کرا لو تے نہیں تو رنڈیاں دا کام ہے تو رنڈیاں نہ جا تیرا کام اے نہیں اس واسطے ہر عالم دا پتر عالم نہیں جنی دیر تک پڑھے گا نہیں جنی دیر تک سکھے گا نہیں اور ہر پیر دا پتر پیر نہیں جیڑی ہے نا ولایت اے کسے دی وراثت نہیں رب ذوالجلال جنو چاہے دے چھڈے جے سید اپنے نانا دے رستے تو ہٹ جاوے تے رب کھو کے لوہار نو دے چھڈدا ہے رب کھو کے لوہار نو دے چھڑدا ہے سید اگر ہٹ جاوے تے وہ آکھے سید آکھے ہن ساڈی وراثت ہے نانا سید اگر صحیح العقیدہ سنی ہے گناہگار ہونا او دا ایک اپنا فیل ہے نماز چھڑ دے او دا اپنا ایک فیل ہے رب دی بارگاہ وچ پکڑ ہوئے گی لیکن صحیح العقیدہ سنی ہے او دی تعلیم پھر بھی واجب ہے او دی احترام واجب ہے اگر سید ہٹ جاوے صحابہ نو برا بھلا آکھے امیر معاویہ نو برا بھلا آکھے اور حضرت ابوبکر صدیق نو فاروق اعظم رضی اللہ تعالی تمام صحابہ رضوان اللہ مجمعین اگر برا بھلا آکھدا ہے تے او لاکھ دعویٰ کرے میں سید ہاں اساں سید نہیں مناں گے اساں نو راضی مناں گے تے رب چاہے سید اگر ہٹ جاوے تے رب چاہے تیارائی دے پتر نو ملائے تے نال مالا مال فرما چھڑ دے میاں شیر ربانی ذات دے ارائی نے ذات دے میاں رحمت علی گنگ شریف والے ذات دا جٹ پتر ہی مولا سردار احمد صاحب لیل پوری ذات دا جٹ ہے لیکن اللہ دا ولی ہے سید ذات دے اوتھے جا کے جو تو پیر دیا کنیا شرطاں نے چار صحیح العقیدہ سنی نمبر دو اتنا عالم ہوئے کہ ضروریات زندگی دے مسائل اخد کر سکتا ہوئے اور او دا سلسلہ بیت متصل ہوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک اور فاسق کے مولن نہ ہوئے داڑی نمنان دو سندت مطابق ہو دی داڑی ہوئے با شرع ہوئے او کی ہے آج تو بعد جدا مرید ہونے او جا کے نا چار شرطہ دے نال تولنے بڑی پاگ نہیں ویکھنی کہ پاگ بڑی ہے تے داڑی کتنا تے دیکھو جے پیسا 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 انہاں کا پرا مر پیر کا نہ نیری سجر دے پیڑے بندہ پیر پھڑے تے پیڑ نہ جاوے تے فائدہ کاتا ہی پیر دا تاں پھڑیا سی نا کہ پیڑ چلی جائے جے پیر پھڑ کے تے بہتی پیڑ لگ جانی تے فائدہ کیدا پھڑاندا آئی گل سمجھ اے پہلا آپ نے جو نقل فرمایا دوسرا دعا دوسرا دعا ہے کہ رب ذوالجلال عرض کی تھی حضور دعا کس وقت قبول ہوندی وہ پہلا ملفوظ دسیا سی یہ دوسرا ملفوظات حضور دعا کس وقت قبول ہوندی ہے اعلی حضرت عظیم البرکت آپ کو مجدد ملت اشاہ امام احمد راف حضر بریلوی رضی اللہ عنہ کو سوال ہویا آپ اگے ہن سوال دا جواب سانو فرما رہے نے فرمایا اللہ جس وقت بھی رب دی بارگاہ اندر دعا کیتی جاوے رب دعا قبول فرما دے اللہ حضرت عظیم البرکت نے کہ حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نقل فرمائی ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ جل شانو فرما ہے میں بڑا حیا والا تے بڑا ہی کرم والا اور شرم فرمان والا رب ذوالجلال شرم فرمان ہے کہ بندہ میرے کو ہاتھ چک کے دعا منگے تے میں بندے نو خالی موڑ دے حدیث شریف پوری سنو پھر اتنے ایک سوال ہوتا ہوتا جواب انشاءاللہ حدیث دنوں نال دے گا
رب فرماندا ہے میں بڑا حیا والا ہاں بڑا شرم والا ہاں بڑا کرم والا ہاں میرا بندہ حد چوک کے میری بارگاہ دعا کرے میرے کول منگے تے مینوں حیا آندی کہ میں اپنے بندے نوں خالی ہاتھ موڑا فرمایا جیڑا بندہ رب کو دعا فرماندا جیڑا بندہ میری بارگاہ دعا نہیں منگدا میں اس بندے تے غضبناک ہو جانا حدیث سمجھ آ گئی ہن سوال ایتھے اٹھدا ہے حدیث شریف دے الفاظ ہے سن رب فرماندا ہے کہ بندہ میرے کول دعا منگے تے مینوں حیا آندی کہ میں اپنے بندے دے خالی ہاتھ لوٹاواں خالی چھولی نوں بھر نہ دیواں بغیر برے لوٹا چھڈا تے بعد دفعہ سان دعا منگنے آ ساڈی دعا قبول نہیں ہوندی آ وہ چیز عطا نہیں ہوندی انج ہے کہ نہیں ہے عطا نہیں ہوندی وہ علماء نے صاحب وجوہات لکھی نے فرمایا کہ انسان واسطے اگر چیز بہتر نہیں نہ تو رب ذوالجلال عطا نہیں کرتا دوسرا یہ ہے کہ رب ذوالجلال دعا نو معقوف کرن دا او دا صلہ قیامت والے دن دے گا او دا صلہ قیامت والے دے گا اس حدیث دوسرا معنی علامہ اسماعیل علقی رحمتہ اللہ علیہ تعالی نے تفسیر روح البیان دے اندر نقل فرمایا پہلی جلد فرمایا کہ بعد دفعہ لوگ دعا منگدے نے لوگ دعا منگدے رب ذوالجلال انہاں دے دعا نو قبول نہیں کردا وجہ کی ہے پہلا ایک امام ہوئے نے عبداللہ بن سہل رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک واقعہ سنا کے تے پھر میں حدیث رسول اللہ پلٹا گا واپس بغداد اندر نا علامہ اسماعیل علقی رحمۃ اللہ نقل فرمایا بغداد اندر کات سالی آیا تو بادشاہ اسلام ایسی بادشاہ اسلام نے لوگوں نے حکم دیتا علماء نو صلحاء نو کہ یار نماز استسقاء واسطے شہر دے کسی جگہ تے جمع ہو جاؤ حکم ہے کہ جدو بارش نہ ہوئے نا ادو نماز استسقاء پڑھو لوگ جمع ہو کے ادا کرن انج ہے نا ہن تے اگر کوئی بادشاہ نہل ہو جاوے نا حرام خون لا دیے تے لوگ روڈ بند کر دیں جو ساڈے بادشاہ نو کڈ دتا تھا تاں جڑا اللہ کلاں دے بادشاہ نو کڈ کجرو رب فرماندا نماز واسطے جمع ہو تے بادشاہ واسطے جمع بادشاہ بے ایمان دا پتر اسلام والا تھوڑا جڑا لوگوں نو تکلیف دے کے روڈ بند کرے کرے کوئی بند کر کرے کوئی بند کر رب فرماندا ہے جدو کاد سالی پی جائے بارش نہ ہوئے ادو جمع ہو جاؤ مسلمانوں کا راہ ڈکنا تو ویسے ہی جائز نہیں راہ تو ہمیشہ کافر کا ڈکنا چاہیے اور میرے آقا علیہ السلام نے کافر کا راہ خود ڈکیا ہے خود روکے ہے لیکن مسلمانوں کا نہیں ڈکیا بادشاہ اسلام نے حکم دیتا اس پاس ہی جانا جی اس پاس سے ٹوٹ گیا تو وقت کافی لگ جانا میرا اس پاس سے موضوع نہیں بغداد اندر کاد سالی آیا بادشاہ اسلام نے حکم دیتا علماء صلحاء عوام نو ایک شہر اندر یعنی شہر دے کسی ایک جگہ اندر جمع ہو کے نماز استسقاء واسطے نکلو نماز استسقاء ادا کرو رب دی بارگاہ اندر دعا کرو اللہ تعالیٰ جل شان سارے دی دعا نو قبول فرمائے کسی ایک دی دعا نو قبول فرما کے تے بارش عطا فرما دے وے علماء صلحاء مسلمان تمام عوام الناس علماء بھی جمع ہوئے تو علماء سارے جمع ہو گئے دعا منگی بارش نہیں آئی بارش نہیں آئی مسلمان اپنے اپنے گھر جو ہو گئے نے ہن بادشاہ اسلام نے آکھیا یہودیو تساں اپنے گھر چ نکلو یہودیو تساں اپنے گھر چ نکل کے رب دی بارگاہ دے اندر دعا کرو اللہ بارش عطا کرے مسلمان نکلے مسلمان آ گل غور دے نال سنی سمینا مسلمان نکلے دعا منگی نماز استسقاء بھی ادا کیتی لیکن بارش نہیں ہوئی یہودی نکلے نے یہودی تے یہودیوں نے نواز انہاں دے غلام نکلے نے رب دی بارگاہ دے اندر دعا کیتی اللہ نے انہاں دی دعا قبول فرمائی ہے تے بارش ہون لگ پئی بادشاہ اسلام پریشان ہو گیا جی ساڈے ورگا ہوں تو ویسے ہی اسے مرتد ہو کے بہ جانا سی لایا جی ہوتی ہو جانے پھر ساری دعا ہی قبول نہیں ہوتی جی ہوں اصل رب نے گلا کرنے آنے مولا اساں کیڑی غلطی کی ساری دعا ہی نہیں قبول کرتا پیا بدالے ماں تو خواجہ با جدید گستامی تھوڑا ہے سول لے کے شام تک سو گناہ کرنے ہیں ہوں بادشاہ اسلام با
بڑا پریشان ہویا کہ یار وجہ کی ہے مسلمانوں نے دعا منگی علماء نے منگی صلحاء نے منگی تے قبول نہیں تے یہودیاں نے منگی ہے تے قبول ہو گئی ہے پورے بغداد دے علماء نو جمع کیتا گیا اب اس مسئلے دا حل کڈو رب تے مسلماناں دی دعا نو رد نہیں کردا تے ایتھے تہاڈی دعا قبول نہیں ہوندی بڑے بڑے علماء صلحاء جمع ہوئے سر جوڑ کے بہ کے مسئلہ حل نہیں ہویا تا فرماندے نا کہ عالم کتاب تک پہنچدا ہے جڑا اللہ دا ولی او کتاب دی تہ تک پہنچدا ہے او کتاب والے تک پہنچدا ہے عالم کتاب تک پہنچدا ہے اور اللہ دا ولی جڑا ہے او صاحب کتاب تک پہنچدا ہے عالم مجاز تک پہنچدا ہے اللہ دا ولی حقیقت تک پہنچدا ہے تا کلندر لاہوری نے کہا سی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں مسئلہ بڑا اہم سی مسلمانہ نے دعا منگی علماء نے منگی قبول نہیں ہوئی یہودی نکلے نے یہودیوں نے پیروکار نکلے نے یہود نواز نکلے نے دعا قبول ہو گئی ہے علماء نو جمع کیتا گیا مسئلہ بڑا پیچیدہ ہے حل کیتا جاوے علماء سر جوڑ کے بہ گئے علماء سر جوڑ کے بہ گئے مسئلہ حل نہیں ہویا وجہ کی علماء مسلمانوں نے نماز استسقاء پڑھی دعا منگی دعا قبول نہیں ہوئی یہودی جمع ہو گئی یہودیوں نے دعا منگی انہوں نے دعا قبول ہو گئی ہے بڑے بڑے علماء مسئلہ پوری دنیا دے پیش کیتا گیا علماء حل نہیں کر سکے اس وقت ایک اللہ دا ولی رہندا سی بغداد اندر او دا شورا ہے سی اس اللہ دے ولی دا بغداد اندر ایک شورا ہے سی علماء صلحاء بادشاہ اسلام اللہ دے ولی دے دربار دے حاضر ہو گئے امریکہ کولو نہیں گیا جویں تواڈے بادشاہ امریکہ دے پیر پھڑن ٹر پیندے نے لندن جا رہا ہے یہ یورپ جا رہا ہے یہ فلاں جا رہا ہے اقبال نے کیا سا نا پانی پانی کر گئی مجھے کلندر کی بات جب تو جھکا غیر کے سامنے نہ تن تیرا من بندہ لاکھ اللہ نظر جمن دے بادشاہ وا یہودیاں کو جھکدا پیا ہے جھک رب دی بارگاہ دے اندر عبداللہ بن ساحل رضی اللہ تعالی عنہ ایسن انہوں کو تشریف لے گیا بادشاہ اسلام میں اور مسلمان میں حضور وجہ کی دعا منگی ساری دعا قبول نہیں ہوئی تو یہودیوں نے دعا قبول ہو گئی عبداللہ بن ساحل رضی اللہ فرمان لگے آ اللہ تعالیٰ اسلام دی وجہ دے نال اسلام دی وجہ تو مسلمان دے نال کردا ہے محبت انہوں نے نہ پھر ایک حدیث سنائی فرمایا رب جیدے نال پیار کردا ہے نا اودی دعا نو مؤخر کر دیندا ہے رب بول دے نہیں دے جیدے نال کردا ہے پیار اودی دعا چھتی نہیں قبول کردا رب جیدے نال ہوندا ہے ناراض رب جبریل نو آکھدا جبریل چھتی دے تینوں مگرو لا پرا ایدی آواز ہی بڑی بھڑی پھر انہوں نے ایک حدیث مصطفیٰ پیش کی تھی دادا صاحب علیہ رحمت مرشد ہوئے نے رسالہ کشیریہ ہونا لائے انہوں نے ایک حدیث پیش کی تھی فرمایا میرے آقا علیہ السلام تو السلام نے اشار فرمایا بندہ جدو رب دی بارگاہ اندر دعا منگ رہے نا اللہ تعالیٰ جس بندے دے نال کرتا ہے نا محبت کی کرتا ہے محبت رب ذوالجلال جس بندے دے نال کرتا ہے نا محبت تو رب فرماندا جبریل جس بندے نال رب محبت کرتا ہے تو اللہ تعالیٰ جبریل نو فرماندا ہے جبریل اے میرا بندہ ہے اور میں ادھر محبت کرنا یہ میرے نال محبت کرتا ہے رب جہد نال کرتا ہے نا محبت رب پھر جبریل نو فرماندا ہے جبریل میں یہ محبت کرنا یہ میرے نال محبت کرتا ہے تو یہ جو کر یہ آواز جیڑی نا مجھے بڑی پیاری لگتی ہے یہ دعا مگر آپ حجی عطا نہیں کرنا وقت کر دے بار بار منگتا رہے گا ذرا محبت کا اظہار ہوئے گا آواز بڑی سریلی ہے سونی لگتی ہے بار بار منگے گا محبت کا اظہار ہوتا جائے
او عبداللہ بن ساحل نے حل کیتا مسئلہ عالمہ کو نہ ہویا پھر اللہ دا ولی نے حل کیتا تاں کہ اسی نہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اللہ اللہ کی اجازت سے عطا نہیں ملتا عطا وعدے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں عالم کتاب تک پہنچتا ہے اللہ دا ولی جڑا ہے کتاب والے تک پہنچتا ہے تو حضرت عبداللہ بن ساحل نے عوام مسلمانوں اور علماء کو حدیث سنائی فرمائے رب ذل جلال جد نال محبت کرتا ہے نا تو بندہ رب دی بارگاہ جدو منگدا ہے تو اللہ تعالی جل شان اس بندے نال محبت کرتا ہے رب فرماتا ہے جبرائیل میں تے نال محبت کرنا اے میرے بندے نو ضرورت ہے چند دن واسطے دی دعا نو مخر کر دے پر ایدی دعا جدو میں کول منگدا نا تے ایدے منگن دا انداز مینوں بڑا ہی پیارا لگدا ہے جبریل یہ میرا بندہ ہے میں ادھے نال محبت کرنا تے میرے نال محبت کرتا ہے آواز بڑی سونی ہے ادھے منگن دا جڑا انداز ہے نا مینوں بڑا پیارا لگدا ہے جی میں انہوں جو ہونے دے چھڈیا تے انہاں دا پھر دوبارہ منگنا ہی کوئی نہیں اس وقت ذرا مؤخر کر دے بعد دے لواں گے تاخیر نال دیواں گے دینا رب نے ہے تے فرمایا جڑا بندہ رب کولوں دعا منگدا ہے رب جدے نال ناراض ہوندا ہے رب جس تے غضب ناک ہوندا ہے رب فرماندا جبریل اے منگن دا انداز بڑا ہی بھڑا ہی دی آواز ہی بڑی بھڑی ہے چھتی چھتی دے تے جان چھڑا اتے ہوں آخنے نا بھائی یار فلانے کو اینا مال ہے میرے کو ظالم رب وہ ناراض ہے جی رب تینوں نہیں دینا یہ سوچ شاید میری کہڑی ادا رب کی بارگاہ اندر وہ پیاری لگی انداز شاید پیارا لگا رب فرماتا ہے بار بار منگے گا تو پھر دیواں گا بار بار منگ ایک دفعہ منگ کے تو بس نہ کر بار بار منگ ہوں مسئلہ سمجھ آیا کوئی نہ بار دفعہ انج ہو جاتا ہے بار دفعہ انج ہو جاتا ہے کہ جدو منگنے ہیں نا رب ذوالجلال عطا نہیں کرتا یا بندے دے حق جی بہتر نہیں ہوتا تو یا اگر بہتر ہوئے تو رب مؤخر کر چھڑتا ہے کہ قیامت والے دن جدو قیامت والے دن بندے نوں صلہ ملے گا نا آکھے گا مولا دنیا تو میری ایک بھی دعا قبول نہ کرتا مؤخر کر چھڑتا آج میں دے چھڑتا سمجھ آئی جی یہ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد الدین ملت شاہ امام فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ دا دوسرا ملفوظات شریف سی اور چوتھا جڑا ہے تیسرا جڑا ہے وہ ہے پوچھا گیا کہ حضور اگر دسترخوان ہے دسترخوان تے ایک برتن ہے اُدھے وچ نہ آیات بینات لکھے نے یا قرآن کریم کی کوئی آیات کوئی الفاظ لکھے آیا اُدھے وچ کھانا کھا سکنے کہ نہیں کی او پیران دے پجاری ذرا ادھر دین والے پاس دھیان کرو اصا ہوں کلمہ پیران دا پڑھیا جی جی آخیا سن جی بسم اللہ حضور کھانا کھا سکنے آپ نے فرمایا کھانا کھانے جو کوئی حرج نہیں کھا سکتے ہو لیکن بے وضو ہاتھ لان دی اجازت نہیں کھانا بولے ہو کھانا لیکن بے وضو اجازت لان دی بے وضو ہاتھ لان دی اجازت بولے ہو ایسے قوم قرآن میں بے وضو ہاتھ لان دی سورہ قرآن اس واسطے مسلماناں او مسلماناں بعد آ جا بعد آ جا رب دی بارگاہ اندر اساں جا کے حاضر ہونے ہن وقت ہو گیا باقی انشاءاللہ ملفوظات آپ دے انشاءاللہ اگلے جمعے پیش کراں گا آ جڑے انہاں دے چوتھے ملفوظات ایک حدیث شریف پیش کر کے بس اجازت باقی تفصیل نال انشاءاللہ اگلے جمعے پیش کراں گے آپ کو پوچھا گیا کہ حضور جڑے آ منڈے کڑیاں لی وضع اختیار کر دیں تے کڑیاں منڈیاں لی کر لیندے نے آ منڈے نوں بیماری پئی ہے کان چرا کے دے او کی پائی پھر دے انہاں نے ان کی رکھدے نے والی تے بابا پہنچے او والیاں پاندے نے ہیں والیاں پا کے لمبے لمبے وال آپ کو مسئلہ جڑا پوچھا او اے پوچھا گیا حضور مرداں نوں
جڑے زلفاں رکھدے نے ایک سرکار علیہ الصلوۃ والسلام دی سنت ہے تے کِنّی تک رکھنا چاہیے دا ہے تو آپ نے دیش مصطفیٰ جو جواب دا فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے زلفا مبارک کناں دی لو تک بھی رکھیاں نے اے کان دے لو جاندے ہو اِنّی تک بھی رکھیاں نے اور گردن تک بھی رکھیاں نے کنداں تک بھی رکھیاں نے اگر کنداں تو تھلے ہون تے عورتاں دی مشابہت حرام ہے ثواب دی بجائے گناہ ہے ثواب دی بجائے گناہ ہے اڑے کنا یا والیاں پا لینا بڈھیاں دا طریقہ ہے تو میرے آقا علیہ السلام نے فرمایا میری بھی اس بندے تے لعنت ہے رب فرماندا ہے میری بھی لعنت ہے رب دے تمام فرشتیاں دے دی لعنت ہے جیڑا بندہ عورتاں دی مشابہت اختیار کردا ہے ایک حدیث شریف سناوا اس بعد وقت ہو گیا تواڈے کول اجازت نماں اما ایسا صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا آپ کو نا ایک بی بی آئی تے انہیں نا اعلی حضرت بدرہ رضی اللہ فتاوی رضی اللہ شریف جلد نمبر 22 میرے کول موجود ہے بیا اودے حدیث نقل کیتی ایک بی بی اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا حاضر ہوئی انہیں نا بندیاں لئی اپنے بندے دی جُتی پائی ہوئی سی کہ دی او گھر اندر بیبیاں اپنے بندے نے یا بھائی نے یا پیو دی جُتیاں پا لیندیاں نے اے پانا جائز نہیں جے یاد رکھنا لعنت پے جاندی اے اج تک سنیا جو نہیں نا اساں ہی اندر مولوی جے بخشے گیا تے پھر آپ ہی بخشے جاواں گے مولوی مر جان تے آپ ہی مک جائے میں کہ دل کناں دا رگڑا کڈ انگریز جناں دا پڑھائے گا کلندر جو آ ایک ہی زبان دے مولویاں نے فتنے ہی پائے نے جے مولوی مر جان تے آپ ہی مک جائے میں کہ بالکل ٹھیک ہے مارنا نو پھر پتہ کیا کرنا جے مولوی بخشے گیا تے پھر اساں مولوی صاحب کو پیچھے رہن لگیا میں کہ آ جنت اپنے ابے دی ہے نا آپ ابے جو آخنا با جی ایس مولوی نو جنت نہیں مارنا دوزخ بھیجنا اینو مار نہیں میں جنت رسول اللہ کی ہے اعلیٰ فرمایا سی منکر دور ہو ہم رسول اللہ کے اور جنت بھی ہے رسول اللہ کی منکر دور ہو ہم رسول اللہ کے اور جنت بھی ہے رسول اللہ کی جو ان سے مستغنی ہوا وہ جہنم میں گیا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ او بی بی نے نا جتی پائی سی مردانہ تے حاضر ہوئی اما عائشہ صدیقہ رضی اللہ فرمایا میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑی بی بی مرد دی مشابہت اختیار کرے اس تے لعنت ہے تے تیرے تے بھی لعنت ہے کیونکہ تو اپنے تجھ بندے دی جتی پائی ہوئی مسلمان بذات اگلے جمعہ کرنے کو وقت ہو گیا ہے اس حدیث تو اندازہ لا ایک جتی پان دے نال اللہ دے اللہ دے رسول سرور عالم صلی اللہ علیہ وسلم اور تمام فرشتوں دی لعنت ہے تے جتھے بیبیاں موٹر سائیکل وی چلائیاں کیتیاں ہیں وال وی کٹا کے او مینوں آکھدے نے سخت بولدے ہیں میں کون کی کری پھر بولنا پیندا ہے اقبال نے کیا سی نا تو نے پوچھی ہے امامت کی حقیقت مجھ سے حق میری طرح تجھے صحب اسرار کرے ہے زیرے زمانے کا وہی امام برحق جو تجھے حاضر و موجود سے بیزار کرے ہوندا تیرے امام زمانے دا امام بر حق ہے ہی وہی جڑا کفر بغیر تی دی ونڈ کر کے تینوں دسے اے کفر ہی اے بغیر تی ہی اے اسلام ہی آ جائے ذرا آخنا آونج نبی دے در تے لج پال ہے گھرانا واقف ہے کل زمانہ نبی دے در تے آ گئے بگڑی لکھاں بنا کے حبشی بلال وانگو رتبے لکھاں آ جا انگریز دا در چھڑ دے کتے دا وہ ماں دے نال زنا کرنا لئی انگریز دیا ماما دے دس دس خسم نے ساڈے اسلام نے ونڈ کر کے دسی ہے ماں دی عزت انج کرنی ہے باپ دی عزت انج کرنی ہے بہن دی عزت انج کرنی ہے خالاں دی عزت انج کرنی ہے او کتے سورا انگریزاں دی نہ کوئی ماں نہ کوئی بہن انہاں دے بیوی انہاں دی ماما دے خسم نے اساں انہاں دی چال چلی ہے اساں رسول اللہ دی عادت نہیں اپنائی مسلماناں گل سن اگے چلاں گے دجال ہے اگر پیچھے ہٹ کے مصطفیٰ دی سیرت تے چلاں گے مصطفیٰ میں جا بلال حبشی نو جڑا رتبہ ملیا نا او انگریزاں دے کافراں دے طریقے تے چل کے نہیں ملیا بلال حبشی رضی اللہ تعالی میرے مصطفیٰ دی سنت بنائی ہے مصطفیٰ دی سنت دے مطابق زندگی گزاری ہے میرے آقا علیہ السلام نے پھر ایک کرم فرمایا جدو فتح مکہ ہویا سی نا
بڑے بڑے کفار جڑے ڈڈاں لے جڑے سردار تے لمبردار اپنے آکھدے سن تے آکھدے سن اساں چوہدری ہیں او تھلے بیٹھے سن میرے آقا علیہ السلام نے فرمایا بلال اج خانے کعبے دی چھت تے چڑھ کے اعلان پڑھ بلال ار کر دے سونے اساں بے ذوق لوکاں لکھیا او سونے سراج اعلان پڑھی میدان وچ پڑھی بڑی بڑی جگہ تے اعلان پڑھی میں منہ خانہ کعبہ شریف اللہ کر کے پڑھدا رہیا او سونے ہن تے خانے کعبے دی چھت تے چڑھا سرکار نے فرمایا بلال میرے والے منہ کر دے اذان پڑھ دے آل حضرت عظیم البرکت مجددین ملت شاہ امام احمد راہ فادر بریلوی رضی اللہ تعالی روح وجہ دے جائی ہم نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا رودا دیکھو حاجیو آؤ شہنشاہ کا رودا دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا بھی کعبہ دیکھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ لمبردار ہوئے سردار ہوئے زمانے دا چودھری ہوئے رب دی بارگاہ چودراہٹ نہیں رب دی بارگاہ عاجزی چلدی ہے رب دی بارگاہ پیسہ نہیں رب دی بارگاہ عاجزی چلدی ہوئے مسٹیٹ ہوئے کوئی ہوئے صدر ہوئے وزیر اعظم ہوئے اپنی وزیر اعظم تے آکڑے یا بادشاہی تے آکڑے سانو دی بادشاہی دا کوئی مان نہیں سانو مصطفیٰ دی غلامی دا مان ہے اساں دی بادشاہی نو اپنی جتی دے نوک تے وی نہیں رکھ دے اساں محبوب علیہ الصلوۃ والسلام دے غلام ہیں اعلی فرماندے سن نا آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے آقا صدقہ تیرا او کتے جڑے پلے نے انگریزاں دے پیسے دے انہاں نوں انگریز دے مانے لیکن اسا رسول اللہ دے غلام اور اسا حضور صلی اللہ علیہ وسلم دے ٹکڑا تے پلے ہیں سانو علی حضور سر عالم صلی اللہ علیہ وسلم دے ٹکڑا دا مان ہے بلال ابشی مصطفیٰ دے ٹکڑا دے پلے تا منبر تے بلال ابشی دا نام وجدے سبحان اللہ ان جائے کہ نہیں مسلماناں اس واسطے اگے جائے گا دجال ہے اگر پیچھے آئے گا تو رسول اللہ مل جائیں گے وقت ہو گیا دعا کر اللہ تعالیٰ جل شانہ سانو سب نو کامل ہدایت عطا فرمائے اس واسطے بڈھیاں علی ودا چھڈو تے بڈھیاں مردان علی ودا چھڈو اپنے پیار کرو سبحان اللہ دعا کر